پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ جد بھی کسی بھارتی رہنما دا مقبوضہ جموں کشمیر دا دورہ ہوندا ہے تے کشمیریاں دی زندگی عذاب بن جاندی ہے۔ بھارتی رہنماواں دے دورہ تھی کشمیریاں دی مشکلات وچ اور زیادہ واਧਾ ہوندا ہے۔ مودی دے مقبوضہ جموں کشمیر دے دورے دا مقصد ہی محض پروپیگنڈا پھیلانا ہے۔ مودی دا مقبوضہ جموں کشمیر دا دورہ ایک دھندلی تصویر دے علاوہ اور کچھ بھی نہیں ہے، جس دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی سنگین انسانی حقوق دی خلاف ورزیاں دی بین الاقوامی توجہ کو ہٹانا ہے۔ مودی دے دورہ کشمیر دا مقصد دنیا کو یہ یقین دلانا ہے کہ گویا مقبوضہ جموں کشمیر دے اندر سارا کچھ ٹھیک ہو رہا ہے۔ بھارتی وزیر اعظم دے دورے دا مقصد دنیا کو مقبوضہ جموں کشمیر دی حقیقی صورتحال دے بارے وچ گمراہ کرنا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ بھارتی وزیر اعظم مودی کو ایک مجرم دے طور دے اوتے جان دین۔ مودی کشمیر وچ بھارتی جبر دا چہرہ ہے۔ مودی دا دورہ مقبوضہ جموں کشمیر وچ RSS دے کشمیر مخالف ایجنڈے کو اگے بڑھانے دی کوشش دے علاوہ اور کچھ بھی نہیں ہے۔ RSS دی حمایت والی مودی حکومت سن کشمیر وچ ظلم و بربریت تے تمام ریکارڈ توڑ کے دے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو تبدیل کرنے دے اوتے تلی ہوئی ہے۔ مودی کو یہ گل ذہن نشین کر لینی چاہیے کہ ان دے ویشیانہ حربے کشمیریاں دی بھارت تے نفرت وچ دن با دن واਧਾ کر رہے ہیں۔ کشمیر وچ بھارت دی نام نہاد ترقی جبر اور قبضے کو چھپانے دا ایک حربہ ہے۔ کشمیری امن اور ترقی دے خلاف کسی بھی صورت وچ نہیں، لیکن بھارتی غلامی دے توق کو توڑنا کشمیریاں دا اولین فرض ہے۔ ترقی نہیں بلکہ اقوام متحدہ دی سرپرستی وچ رائے شماری کشمیریاں دا مطالبہ ہے، جس دے سامنے بھارت روڑے اٹکا رہا ہے، اور بھارت سن اس وقت تک مقبوضہ جموں کشمیر دے اندر ظلم و ستم دی انتہا کیتی ہوئی ہے۔ خاص کر 2014 تھے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی زندگیاں عذاب بنا کے دی ہیں۔ 5 اگست 2019 تے بعد وچ مقبوضہ جموں کشمیر دے اندر لوگ گھراں دے اندر مقید ہیں۔